میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس تکبیر سنت قرآن سنت یزدانی نو پوچھو کہ دی حفاظت اللہ نے کیوں کیتی ہے؟ تورات بھی تے دی کتاب ہے، انجیل بھی تے منزل من اللہ اور زبور بھی من جانب اللہ، قرآن دی حفاظت دا ذمہ نے کیوں چکیا؟ آواز آندی ہے یزدانی پہلیاں کتاباں دا قانون میں قیامت تک واسطے نہیں سی چلانا، اے دی حفاظت اس واسطے کیتی ہے کہ قیامت دیاں کندھاں تک نظام چلانا تے قرآن دا چلانا دے ہوندیاں کوئی دوجی کتاب دا نظام چل سکدا؟ ہن تساں ہولی بولنا ہے، میں ویکھنا اے دے ہوندیاں کسے دوجی کتاب دا نظام چل سکدا؟ اجے بھی ہولی بولے ہو، او اے دے ہوندیاں وہابیاں کسے دوجی کتاب دا قانون چل سکدا؟ آ ویکھنا ہاں ادھر نکلے نے 5-7 ٹوٹرو، کوئی اسلام آباد کٹھے ہو جانے 5-7 سنڈے، کوئی فیصلہ آباد نکل آتے نے 5-7 کٹے، کی آندے نے فقہ جعفریہ نافذ کرو، فقہ جعفریہ نافذ کرو، گرفتاریاں دے رہے نے، اے گرفتاریاں 5-5 7 گرفتاریاں دے رہے نے، اور جڑے باطل تے نے جڑے جھوٹ تے نے او تے گرفتاریاں دیندے نے، سڑکاں تے نکلدے نے، ہاتھ کڑیاں لواندے نے، ڈنڈے کھاندے نے، آندے نے فقہ جعفریہ نافذ کرو، ایک ہور ٹبر آندا فقہ حنفیہ نافذ کرو، تے تسی سچیو فیصلہ آبادیو سارے پاکستان دے وہابیو اہل حدیثو، تہاڈا نعرہ سچا سچا انوکھا نرالا حق سچ نعرہ کہ کتاب و سنت نافذ کرو، قرآن کی حدیث نافذ کرو، اور جھوٹے نعرے والے باہر نکلے نے، سچے نعرے والے اندر بڑے نے۔ آج اسی بھی نعرہ لگائیے کہ اس ملک کی بقا ہے قرآن سنت، قرآن سنت، اور دونوں ہاتھ کھڑے کر کے آخو کتاب و سنت، پھر آخو کتاب و سنت، کتاب و سنت۔ بیٹھ جاؤ اس ملک کے اندر، اگر اس ملک کی بقا چاہتے حکمرانوں سیاست دانوں، اگر اس ملک کی بقا چاہتے ہو، استحکام چاہتے ہو، ترقی چاہتے ہو، تو کعبہ دے رب دی قسم کو اٹھا کہنا وہ اگر مضمر ہے تو کتاب و سنت دے نظام سے مضمر ہے۔ کوئی اور نظام پاکستان زندہ رکھ سکتا، باقی رکھ سکتا؟ آؤ اہل حدیثاں دا نعرہ تے سب تو نرالا، سب تو گج کے بولو، سب تو اسی آنے اے نہیں آندے فقہ فلانے دی نافذ کرو، فقہ فلانے دی نافذ کرو، اسی نہیں آندے فتاوا ستاریہ نافذ کرو، فتاوا نظیریہ نافذ کرو، فتاوا سنائیہ نافذ کرو، فتاوا اہل حدیث نافذ کرو، اسی آنے کتاب و سنت نافذ کرو۔ کی آنے کتاب قرآن حدیث نافذ کرو، ساڈا نعرہ سچا، اچھی بولو ساڈا نعرہ، اوہ ساڈا نعرہ نعرہ جڑا آمنہ دے لال نے صفاتے چڑھ کے لایا۔ تکبیر حق العزیز، حق العزیز، یہ شبان العزیز، یہ شبان العزیز۔ سنو میں تے آندا جے کیوں نہ آکھاں ہے کہ حفظی اے راگ اہل حدیثاں دا، میرے وال ویکھ اے راگ، اے شعر بھی میں آپ ہی بنائے، اے راگ اہل حدیثاں دا
آکھو اے راگے اہل چنگا پاگے اہل حدیثاں دا چنگا پاگے اہل اگر سنو اے راگے اہل حدیثاں دا چنگا پاگے اہل اے ریت اہل حدیثاں دا اے ہو گیت اہل حدیثاں دا او سن اے گیت اہل حدیثاں دا خوش نصیب اہل حدیثاں سن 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 اے فکر اہل حدیثاں دا اے ہو ذکر اہل حدیثاں دا او اے چین اہل حدیثاں دا اے ہو مان اہل حدیثاں دا اے ہو وجد اہل حدیثاں دا اے ہو وجد اہل حدیثاں دا اے ہو مجد اہل حدیثاں دا او اے بیان اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا او اے شرف اہل حدیثاں دا اے ہو فرق اہل حدیثاں دا سن سن فیصلہ بادیا اے شرف اہل حدیثاں دا اے ہو فرق اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا اے قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا اے ہو چین اہل حدیثاں دا اے ہو مان اہل حدیثاں دا میں دس رہا وا اسی دا مطالبہ نہ کریے تے کدا کریے او میں تے آنا ہنا وا اے دے ہوندیاں دوجے نظام دی لوڑ اوکے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس